اوہ جنت چ جائے گا۔ چنانچہ 1400 سال توں نا دو ہی فرقے چلدے لگے آندے سی، اک اہل سنت والجماعت دا اور دوسرا اہل تشیع دا۔ اہل تشیع نے جیہڑے، ایہہ حضرت عثمان رضی اللہ عنہ دی شہادت توں بعد جس وقت حضرت علی کرم اللہ وجہہ ایہہ خلیفہ بنے، تے اس وقت امت دے اندر اک فساد دا سماں سی، اختلاف پیدا ہو گیا مسلماناں دے اندر۔ اور اختلاف دی وجہ وی ایہہ بنی کہ کچھ مسلمان صحابہ ایہہ کہندے سی کہ حضرت عثمان نوں جنہاں لوگاں نے شہید کیتا ہے نا، انہاں نوں انہاں دے بدلے دے اندر قتل کیتا جائے۔ اور حضرت علی اور حضرت علی دے نال جتنے وی سی، اوہ ایہہ کہندے سی کہ پہلے خلافت نوں قائم ہون دتا جائے، فیر جس بندے دا جتنا قصور ہے، اتنی اوہنوں سزا دتی جائے، انھے واہ تلوار نہ چلائی جائے۔ اور حضرت علی اور دوسرے صحابہ حضرت معاویہ رضی اللہ عنہ دے درمیان جیہڑا ایہہ معاملہ بنیا لڑائی دا، ایہدے اندر اہل سنت والجماعت جیہڑے علماء 1400 سال توں چلدے لگے آندے نے، جمہور علماء دا متفقہ فیصلہ ہے کہ حضرت علی حق تے سی، حضرت علی اوہ حق تے سی اور حضرت معاویہ وی حق تے سی، لیکن اجتہادی غلطی تے سی۔ اجتہادی غلطی دا مطلب ایہہ ہوندا ہے کہ اوہ اپنی جگہ تے ٹھیک سی۔ کسے مسلمان نوں ایہہ حق حاصل نہیں ہے کہ اوہ انہاں نوں برا بھلا کہوے۔ بہر صورت حضرت علی توں ہی اک سلسلہ چل گیا، اک گروہ چل گیا جیہڑے حضرت علی نوں کہندا سی کہ علی توں ساڈے واسطے خدا ہی۔ حضرت علی نے انہاں دے خلاف وی جنگ لڑی۔ اور اک گروہ ایسا چل پیا جیہڑا حضرت علی نوں ایہہ کہندا سی کہ علی، تیری گل اسی نہیں مننی، حکم صرف رب دا مناں گے۔ حضرت علی نے اوہدے خلاف وی جنگ لڑی۔ بہر صورت ایہہ موضوع نہیں ہے ساڈا۔ فرقہ چل پیا اہل تشیع دا اور اہل سنت والجماعت دا۔ 1300 سال تک ایہہ امت دے اندر رہے۔ انگریز جس وقت قابض ہویا برصغیر دے اندر، تے انگریز نے اپنی چال چلی مسلماناں دی تقسیم واسطے کہ مسلمان ٹٹ جان، بکھر جان، الگ الگ ہو جان، انہاں دا جیہڑا زور ہے نا، اوہ کمزور ہو جائے۔ چنانچہ اوہنے کچھ حربے استعمال کیتے۔ انہاں حربیاں دے اندروں اک حربہ ایہہ وی سی کہ اوہنے مرزا غلام احمد قادیانی نامی اک بندہ سی، اوہنوں کہیا کہ توں نبوت دا دعویٰ کر، اور اوہدی پوری پوری انہاں نے نا سپورٹ کیتی۔ اوہنے نبوت دا دعویٰ کر دتا، مسلماناں دے اندر انتشار پیدا ہو گیا۔ جس وقت وی کوئی جھوٹ بولے گا تے اوہ جھوٹ بولن والا اک، دو، تن، چار، پنج ہون گے نا، تے سنن والیاں دے اندر اگر 20 بندے نا، تے اک انہاں کولوں متاثر ہو ہی جاندا ہے۔ اوہ کہندا، شاید یار کوئی گل ہووے، شاید کوئی گل ہووے۔ ایہہ عادت ہے، عوام دی عادت ہے، ہو جاندا ہے ایویں۔ متاثر ہو جاندے نے لوگ۔ حضرت عمر بن عبدالعزیز دا دور سی نا جدوں، عمر بن عبدالعزیز دا، ایہہ اپنے دور دے انج ہی سی جیویں حضرت عمر دا دور سی۔ انہاں دے دور دے اندر انصاف ہے نا جیہڑا، اوہدا چرچا سی۔ کوئی بندہ بے ایمانی کرے اور فیر اوہ اپنی جگہ تے قائم رہوے، ایویں نہیں ہوندا سی۔ حضرت عمر دے دور نوں اک سنہری دور دے نال یاد کیتا جاندا ہے۔ حضرت عمر دے دور دے اندر لوگ اس قدر عبادت گزار بن گئے، اس قدر عبادت گزار بن گئے کہ لوگ صبح فجر دی نماز توں بعد نا اک دوجے نوں پچھدے ہوندے سی کہ رات تہجد دے اندر توں قرآن پاک دے کتنے سپارے تلاوت کیتے نے؟ سبحان اللہ۔ اس قدر عبادت گزار ہو۔ اور انہاں توں بعد اک بادشاہ آیا، اوہدا نام سی سلمان بن عبد الملک۔ اوہنوں کھان پین دا بڑا شوق سی۔ اوہ نویاں نویاں ڈشاں تیار کردا رہندا سی۔ اوہدے زمانے دے اندر لوگ نا تبصرے کردے ہوندے سی نماز توں بعد کہ توں رات کی پکایا ہے تے توں کیہڑی ڈش تیار کیتی ہے تے توں کی کھادا ہے۔ ایہہ اثرات ہوندے نے لوگاں تے مختلف قسم دے۔ سلمان بن عبد الملک دے زمانے دے اندر ہی اک بندہ جھوٹ بولدا سی، تے اوہ جھوٹ اوہدا مشہور سی کہ ایہہ بندہ جھوٹا ہے۔ اک دفعہ اوہنے بچیاں نوں کہیا کہ فلاں بندہ ہے نا جیہڑا، اوہ چیز ونڈدا پیا، جیویں ساڈے ہاں کہندے نا کہ فلاں دے گھر چیز ونڈیندی پئی۔ تے اوہ آواز لاندے نیں، "بالو، کڑیو، چیز وڑیندی لے جو" ہے، تے اوہ لوکی بھج اٹھدے نیں، ہیں۔ اوہ ساڈے ایتھے اک بندہ سی، اوہ گالاں کڈھدا سی، اوہ لوکاں نوں سمجھ نہیں آئی، اوہ کہندا، "بالو، کڑی آوے، چیز وڑیندی لے۔" لوکاں نوں پتہ ہی نہیں لگا، لوکی اودھر ہی بھجے۔ اوہ لوکاں نوں سمجھ نہیں، ایہہ اس طرح دا وی ہوندا اے معاملہ۔ اوہنے کہیا کہ فلاں بندہ نا جیہڑا اوہ چیز ونڈدا پیا، اوہ سارے اودھر دوڑ پئے۔ اوہ بچے جتنے سی سارے دوڑ پئے۔ اوہ دوڑے تے اوہ جیہڑا بندہ جھوٹ بول رہیا نا، اوہ وی دوڑ پیا۔ اوہناں نے اوہنوں پچھیا، "توں کیوں دوڑ رہیا ایں؟ توں تے جھوٹ بول رہیا۔" اوہنے کہیا، "شاید ونڈدا پیا ہووے، شاید ونڈدا پیا ہووے۔" ایویں دی وی لوکاں دیاں طبیعتاں ہوندیاں نیں نا۔ بہر صورت انگریز نے ایہنوں قائم کیتا، مرزے غلام نوں۔ علمائے حق نے اوہدا ڈٹ کے مقابلہ کیتا، شہادتاں وی قبول کیتیاں، پاکستان بنن توں پہلے وی کیتیاں اور پاکستان بنن توں بعد وی کیتیاں۔ اک اک وقت دے اندر 10-10 ہزار مسلماناں نے اپنے سینیاں تے گولیاں کھادیاں۔ ایہہ ساڈے لاہور مال روڈ دے اتے ایتھے 10,000 مسلماناں نے بیک وقت شہادت دا جام نوش فرمایا اس نعرے تے، ختم نبوت دے نعرے تے۔ اور ایہہ بات زیادہ پرانی نہیں ہے، اج توں 70 سال پہلے دی، 1951 دی بات ہے۔ اور پاکستان بنے نوں اس وقت کوئی 3-4 سال ہی ہوئے سی۔ 47 اگست دے اندر رمضان المبارک چ پاکستان وجود چ آیا ہے، 14 اگست۔ اور اس توں بعد 48، 49، 50، 3 سال گزرے، 51 دے اندر ایہہ معاملہ ہویا۔ لیکن مسلماناں دی کوئی زور نہیں سی ایہناں دا۔ بہرحال ایہہ کچھ نہ کر سکے۔ 1973 دے اندر علماء پہنچے اسمبلی دے اندر، فیر اوہناں نے قانون بنایا، 73 دا آئین بنیا اور 74 دے اندر فیر قادیانیاں نوں پاکستان دی اسمبلی دے اندر کافر قرار دتا گیا۔ اور الحمدللہ اج تک ایہدے تے اسی قائم دائم ہاں۔ انگریز نے اختلاف پیدا کر دتا اور ایہہ نویں نویں سلسلے شروع ہو گئے تے اہل سنت والجماعت دے اندر وی تھوڑی جیہی تقسیم ہو گئی۔ اور اوہ تقسیم اس اعتبار نال ہوئی، ایہہ بات میں اس ولوں دس رہیا کہ ساڈے نا اج دے زمانے دے اندر ایہہ رولے ہی نہیں مکدے کہ توں بریلوی ایں تے اسی دیوبندی آں، تے اسی دیوبندی تے توں بریلوی، ایہہ ہی نہیں معاملہ مکدا۔ ایہہ اختلاف دی نوعیت نوں سمجھن واسطے ہی کوئی تیار نہیں کہ حقیقت ایہہ ہے کی، ایہدی حقیقت کی سی۔ اہل سنت والجماعت ہی اک سی۔ اور درمیان دے اندر جس وقت انگریز قابض ہویا تے دیوبند اک مدرسہ ہے، میں واقعہ اوتھوں دا ہی سنانا سی تے ایہہ بات لمبی ہو گئی ہے۔ مینوں لگدا ہے ایہو ہی گل سنا کے نا آپاں دعا کراں گے۔ تے اک علاقہ دیوبند ہے، اوتھے اک مدرسہ بن گیا دارالعلوم دے نام تے، اور اک اپنا مدرسہ بن گیا بریلی علاقہ انڈیا دے اندر۔ اج وی ایہہ علاقے موجود نیں، اج وی موجود نیں۔ جیہڑے اوتھوں دے لوک پڑھے، اوہ اپنے آپ نوں بریلوی کہلان لگ پئے، جیہڑے دیوبند توں پڑھے، اوہ اپنے آپ نوں دیوبندی کہلان لگ پئے۔ اور ایہناں دے درمیان صرف اختلاف اک سوچ اور اک رائے دا سی۔ اور رائے دا کی اختلاف سی کہ علماء دیوبند دا ایہہ نظریہ اور سوچ سی کہ انگریز برصغیر تے قابض ہویا ہے، انگریز نوں کوئی حق نہیں پہنچدا ساڈے تے حکومت کرے، لہذا ایہدے خلاف جہاد کرنا فرض عین۔ دیوبند دا فتویٰ سی، لہذا ایہدے اتے اوہ کم کر رہے سی۔ بریلی دے علماء سی جیہڑے، اور اوہناں دے بڑے علماء دے اندروں امام احمد رضا خان بریلوی رحمہ اللہ، اوہ اپنے وقت دے بہت بڑے عالم دین سی۔ اوہناں دے ایہہ سوچ اور نظریہ سی کہ ساڈے کول کیونکہ قوت موجود نہیں، اسی نہتے ہاں اور انگریز قابض ہے، اوہدے کول اسلحہ موجود ہے، سب کچھ موجود ہے، ساڈے کول کچھ وی موجود نہیں، لہذا اسی اوہناں دے خلاف جہاد نہیں کر سکدے، خاموشی نال بیٹھے رہو۔ بس ایہہ سوچ سی۔ اس سوچ دے اتے تھوڑا جیہا معاملہ بنیا اور اس معاملے نوں ہوا دین والیاں نے ہوا دتی۔ اج مستقل دیوبندی اک فرقہ بن چکیا ہے اور بریلی اک فرقہ بن چکیا ہے۔ اور جتھے تے نرمی ہے علماء دے اندر، اوتھے تے اک دوجے نوں ایہہ ملدے وی نیں، بیٹھدے وی نیں، سٹیج وی اک ہوندا ہے، سب کچھ اک ہوندا ہے۔ اور جتھے سختی ہے، علم دی کمی ہے، اوتھے اک دوجے تے فتوے وی لگدے۔ میں نہیں کہندا کہ فتوے صرف دیوبندی لاندے نیں یا بریلوی لاندے نیں، دوویں اک دوجے تے لاندے نیں اپنی اپنی جگہ تے، لیکن ایہہ غلط ہے۔ میں ایہہ دسنا چاہنا، ایہہ غلط ہے۔ علماء دیوبند دے اندروں جنہاں نے اس دارالعلوم دیوبند دی بنیاد رکھی سی، حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمہ اللہ۔ انہاں دا واقعہ سنانا اے، جیہدی وجہ توں اتنی لمبی مینوں تفصیل کرنی پئی اے۔ ایہہ ذرا واقعہ آپاں سناں گے، اس توں بعد دعا ہوئے گی، پریشان نہ ہونا۔ حافظ صاحب، ایہو ای واقعہ اے۔ نہیں، ہنس لو لیکن فوراً چپ ہو جاؤ۔ تے فرمایا کہ انہاں دا اک مرید سی اور اس مرید دا نام سی غالباً نور دین یا نور عالم سی، اور اوندا کم سی گوشت، یعنی قصائی دا کم کردا سی، گوشت ویچدا سی۔ اور حضرت دا مرید سی اور آندا رہندا سی۔ اک دفعہ حضرت نوں آ کے کہن لگا، حضرت، ایہہ لوکی کہندے نیں کہ اگر کوئی مر جاوے تے اوہدی قبر اے جیہڑی، اوہ جتھے نیک اللہ والے دفن ہون، اوہدے دائیں بائیں دفنانا چاہیدا اے۔ ایندا کی فائدہ اے؟ انسان نے تے اپنے عملاں دے نال بخشیا جانا اے۔ اگر اوہدے عمل چنگے ہون گے تے اوہدی قبر بن جاوے کسے وی جگہ تے، تے اوہدی قبر دے اندر روشنی وی ہوئے گی، جنت دیاں ہواواں وی ہون گیاں۔ اور اگر اوہدے عمل ای چنگے نہ ہوئے تے اوہدی قبر بھلا کسے بزرگ دے نیڑے بنا دیو، اوہنوں کی فائدہ ہونا اے؟ اوہنوں تاں کوئی فائدہ نہیں ہونا، اوہدے عمل ای چنگے نہیں۔ حضرت نے جواب نہ دتا، خاموش رہے۔ اک مرتبہ حضرت کسے الگ دن دے اندر چارپائی تے بیٹھے سی تے مریدین بیٹھے سی، جیویں کہ ساڈے ہاں اک عام بات اے کہ پیر صاحب نیں جیہڑے، اگر اوہ کرسی تے بیٹھے نیں یا چارپائی تے بیٹھے نیں تے مریدین تھلے بیٹھے ہوندے نیں۔ تو مریدین دی کثرت سی انہاں دی، مریدین بیٹھے سی تے حضرت چارپائی تے بیٹھے سی تے اوہی اوہ بندہ جنہے سوال پچھیا سی، اوہ حضرت نوں نا پکھا لے کے نا تے جھلدا پیا، پکھا لے کے جھل رہیا۔ حضرت نے اوہنوں پچھیا کہ ایہہ پکھا کیہنوں جھلنا پیا؟ اوہنے کہیا، حضرت، تہانوں جھلنا۔ حضرت نے کہیا، ایہہ جیہڑے میرے دائیں تے میرے بائیں بیٹھے، ایہناں نوں نہیں جھلدا پیا؟ اوہنے کہیا، حضرت، میں ایہناں نوں کیوں جھلنا اے؟ میرے پیر تسی، میرے مرشد تسی، میں تہاڈا مرید ہاں، میں تے تہانوں جھلنا اے۔ کہن لگے کہ توں پکھا تے مینوں جھلنا پیا اے، ایہہ جیہڑے میرے دائیں بائیں نیں، کیونکہ توں پکھا انج جھل رہیا نا، اس زمانے دے اندر پکھے ای ایویں ہوندے سی، ایہہ ساڈا ایہہ نظام تے ہے ای نہیں سی۔ تے فرمایا کہ پکھا جھل، ایہناں نوں ہوا پہنچ رہی؟ اوہنے کہیا، حضرت، ہاں، ہوا تے لگدی، ہوا تے ایہناں نوں لگ رہی اے، کیونکہ میں انج جھلنا تے دائیں والے نوں وی لگدی، انج جھلنا تے بائیں والے نوں وی لگدی، جبکہ میں تے تہانوں جھل رہیا صرف۔ فرمایا، تیرے سوال دا جواب ایہو ای اے کہ اللہ پاک دی رحمت جس وقت آسمان توں اپنے نیک بندیاں تے برسدی اے، اتردی اے نا، تے دائیں بائیں جیہڑے ہوندے نا، انہاں نوں وی پہنچدی۔ کوئی بات سمجھ آئی؟ ہن آ جاؤ لیلۃ القدر دی طرف یا رمضان دی طرف۔ اللہ پاک دیاں برکتاں تے رحمتاں رمضان المبارک دے اندر تیز بارش دی طرح برسدیاں نیں، کیونکہ حدیث پاک دے اندر آیا اے، جس وقت اللہ پاک دی رحمت برکت برسدی اے نا، تے اوہ برسدی اے نیک بندیاں تے، جیہڑے روزے رکھدے نیں، تراویح پڑھدے نیں، قرآن دی تلاوت کردے نیں، درود پاک پڑھدے نیں، ذکر اذکار کردے نیں۔ لیکن دائیں بائیں جیہڑے برے لوک روزے نہیں رکھدے، جیہڑے تراویح نہیں پڑھدے، جیہڑے اپنا قرآن پاک دی تلاوت نہیں کردے، جیہڑے درود پاک نہیں پڑھدے، جیہڑے ذکر اذکار نہیں کردے، اللہ پاک دی رحمت انہاں نوں وی پہنچدی اے۔ لیکن میرے محترم دوستو، فرق اے، فرق اے کہ اج ہی بارش آ جائے تیز، بارش تیز آ جائے تے برتن پئے ہون تن، چار، پنج، چھ، انہاں وچوں کئیاں دا منہ اتاں نوں ہووے تے کئیاں دا منہ زمین دی طرف ہووے۔ تسی مینوں دسو کہ بارش دا پانی اپنے اندر جمع کون کرے گا؟ جنہاں منہ آسمان دی طرف ہوئے گا، تے جنہاں منہ ہوئے گا زمین دی طرف، بارش دا اثر تے اوہنوں وی پہنچے گا یا نہیں پہنچے گا؟ پہنچے گا، لیکن اوہدے اندر جمع کچھ ہوئے گا؟ نہیں، بالکل نہیں ہوئے گا۔ بالکل ایسے طریقے نال اللہ پاک دیاں رحمتاں، برکتاں، فضیلتاں رمضان المبارک دے اندر تیز بارش دی طرح برسدیاں نیں، لیکن اوہ نیک لوک، اوہ تراویح پڑھن والے، قرآن سنن سنان والے، نمازاں پڑھن والے، روزے رکھن والے، ایہہ اپنے اندر اللہ پاک دیاں رحمتاں نوں جمع کر لیندے نیں۔ تے جیہڑے نہیں کردے، اوہناں دا برتن ہی کیونکہ دل دا پٹھا ہوندا اے، اس گلوں اثر تے پہنچدا اے، لیکن جمع کچھ نہیں ہوندا، جمع کچھ نہیں ہوندا۔ اللہ پاک نے شیطان نوں جکڑ دتا، جہنم دے دروازے بند کر دتے، جنت دے دروازے وی کھول دتے، رحمت دی ہوا وی چلا دتی، سب کچھ ہو گیا، لیکن اک بندہ ہن دلوں ہی بے ایمان اے، اوہدا دل ہی کالا سیاہ ہو گیا اے، اوہ قبول کرنا ہی نہیں چاہندا اللہ پاک دی رحمت نوں، برکت نوں، تے اوہنوں اثر پہنچے گا؟ نہیں پہنچے گا۔ تے میرے محترم دوستو، ایہہ میری آخری گل اے، فیر کدی موقع ملیا تے اگلیاں گلاں کراں گے۔ ایہہ سمجھ لو کہ رمضان المبارک دے جیہڑے 2 دن باقی نیں یا 3 دن باقی نیں، ایہدے اندر جتنیاں وی اللہ پاک دیاں رحمتاں اسی جمع کر سکنے آں، برکتاں جمع کر سکنے آں، اوہناں نوں کر لئیے تے فائدے چ رہاں گے، 11 مہینے فائدے چ رہاں گے۔ اور اگر اسی نہ کریے تے ایہہ کنفرم اے کہ اج بروز اتوار اے اور پیر تے منگل، ہو سکدا اے منگل آخری روزہ ہووے اگر 29 روزے ہوئے، اور اگر 30 روزے ہوئے تے بدھ دا روزہ کی ہوئے گا؟ آخری ہوئے گا۔ ایہہ کی اے؟ کنفرم اے، ایہہ کنفرم اے۔ لیکن ساڈی زندگی دا ایہہ آخری رمضان اے یا اس توں بعد آئے گا یا نہیں، ایہدا کوئی پتہ نہیں، ایہدا کوئی پتہ نہیں۔ اس گلوں کوشش کرو کہ اسی کچھ کر لئیے، اسی کچھ حاصل کر لئیے، کچھ جمع کر لئیے، کچھ توبہ کر لئیے۔ مسلماناں تے من حیث القوم اس وقت مسلمان ذلیل ہو رہے نیں پوری دنیا دے اندر۔ وجہ، مسلماناں نے اللہ پاک دے حکم نوں چھڈ دتا، نبی دے طریقے نوں چھڈ دتا۔ ایہہ دل اے نا جیہڑا دل، جو ایہدے اندر آ رہیا اے، دماغ دے اندر آ رہیا اے نا، اوہ من رہے نیں۔ جو دل کہہ رہیا اے، اوہدے تے عمل ہو رہیا اے۔ جو دماغ کہہ رہیا اے، اوہدے تے عمل ہو رہیا اے۔ دین نوں پچھے چھڈ دتا، مسلمان ذلیل ہو رہیا اے۔ اگر مسلمان عزت چاہندا اے اور ذلت توں بچنا چاہندا اے، فیر ایہدے واسطے ضروری اے کہ اوہ نبی دے طریقے نوں اپنا لے اور اپنی زندگی دے اندر نبی دے طریقے نوں قائم دائم کر لے۔ اور نبی دے طریقے نوں جیہڑا اپناندا اے، خود نبی نے فرمایا کہ اللہ پاک اوہدی عزت دے اندر وی اضافہ فرماندے نیں، اوہدے رزق دے اندر وی اضافہ فرماندے نیں، جیہڑا میرا اک طریقے دے اُتے عمل کرے گا، میری سنت تے عمل کرے گا۔ اللہ پاک ایہناں دوواں حافظاں نوں قائم دائم رکھے۔ ایہناں دا تیسرا مصلیٰ اے میرے خیال چ۔ اللہ پاک ایہناں نوں ہمیشہ، جتنی ایہناں دی زندگی باقی اے اور جتنی ساڈی باقی اے، ایہناں نوں سنان دی توفیق دتی رکھے اور سانوں سنن دی توفیق دتی رکھے۔ اور ایہناں نوں اللہ پاک اپنے والدین واسطے اور والدین توں اوپر اپنے دادا، دادی، نانا، نانی، جو وی ایہناں دے رشتے داراں دے اندروں چلے گئے نیں، اوہناں واسطے صدقہ جاریہ بنائے۔ اور اللہ پاک ایہناں نوں قائم دائم رکھے۔ دعا کر لئیے آپ سب، بس۔